زمانے ایک بڑھڑی عورت حضرت عمر پاک نے آئیے، اے عمر ہاتھ کمب دے ودن، عمر میرا مسئلہ حل کر. آپ نے فرمایا بہ جا تیرا مسئلہ حل کرے نو. آپ بے مسئلہ مصروفاً وقت گزرا. آپ نے فرمایا دس تیرا مسئلہ کیا ہے؟ وہ عورت نے جواب دیتا ہے عمر بازار گئیاں تیل گدم تیل گھنتے شیشی وچ پیم دی ہم تیل تے او ہاتھ میرے کمب دے ہن بڑھڑی جو ہاں ہاتھ کمب دے ہن. اللہ تعالیٰ بڑھاپے کنو پہلے توبہ دی توفیق دے وے. ہاتھ کمب دے ہن تے شیشی زمین تے ڈھٹی ہے، زمین تیل پی گئی ہے. اے عمر زمین کو آکھو تیل واپس کرے، زمین کو آکھو تیل واپس کرے. آپ نے فرمایا اما زمین پانی پی ونجے اوہ پانی تا نہیں دین دی، زمین تیل پی گئی ہے اوہ تا نہ دے سی، لہذا یہ پیسے گھنچا بازاری چکیا تیل گھن گھن. وہاں کہ عمر تیل گھنسا تا اوہ گھنسا، حکومت ہوئے تیڑی، عدل و انصاف ہوئے تیڑا. تو چاہمیں تا دریا رکے ہوئے دریا ایک رکا چا لکھیں دریا چل پومن. تو چاہمیں تا لوگیں عدل و انصاف کریں. تو اعلان کی تھی کہ اگر فرات دے کنارے تے کتا پیاسا مر گیا تا عمر اوندہ ہی جواب دے سی جنا اے جڑی تُساں عدل و انصاف قائم کریں دو تُساں ہی میں کرو میرے نال بھی انصاف کرو. زمین کو آکھو تیل دے واپس. آپ نے ایک میں چٹھی لکھی میں ویڑتے دیتی، فرمایا جتھاں زمین تیل پی گئی ہے اتھیں رکھ چا زمینی چو تیل جاری تھی ویسے. عورت گئی ہے چٹھی چاہتے زمین دوتے رکھے زمین دوتے رکھے زمین دے وچو تیل جاری تھی گئے. وہ شیشی اپنی بھری ہے ہن بھارتے ونجن پئیے. وہ کو خیال آیا تواڈی ساڈی سوچ وانگو کوئی سوچ ہے. وہ کو خیال آیا کہ حضرت عمر نے ایجھا کچھ تا لکھے جو زمین تے عمر دا تعویز رکھے. عمر دی چٹھی رکھی زمین چو تیل جاری تھی گئے. یا چٹھی چاہی ونجا اپنی گون البدے ساں ہو سکتے مت کھیر اگے کنو زیادہ دے وے. ہوندی اپنی سوچ مت کھیر زیادہ دے وے. ہن چاہتے ویندی پئیے. نوجوانو بزرگو ہن عورت کو خیال آیا ایک تا صحیح عمر نے لکھا کیا ہے، لکھا کیا ہے. جڑے والے عورت نے چٹھی کھولی اور جملہ اتے لکھا ہویا آئی دل دی تختی دے اتے لکھن دا جملہ ہے. اتے لکھا ہویا ہے زمین تیل دے چا ورنہ بے نمازی دی قبر ہی جا دے اتے بڑے سن. تیل دے چا ورنہ بے نمازی دی قبر ہی جا دے اتے بڑے سن. نام زمین دوتے بے نمازی دا صرف آکھا گے جو بے نمازی دی قبر ہی جا دوتے بڑے سوں. زمین آدھی توبہ توبہ تیل گھننی جتنا گھن اتنا دے ساں پر بے نمازی دی قبر نہ بناویں، بے نمازی دی قبر نہ بناویں. زمین نے تیل جاری کر لیتا. زمین بے نمازی کو اتنا پناہ منگ دیئے کہ میرے اندر بے نمازی دفن نہ تیوے. وہ تیل دے دیتے جنہ بے نمازی زمین تے ٹردہ ہو سی زمین مبارکہ لیں دی ہو سی زمینی لانت بھیجن دی ہو سی. جنہ بے نمازی کنو زمین پناہ منگ دیئے. زمین دے اتے صرف بے نمازی دا نہ آیا جو تیرے اتے بے نمازی دی قبر بڑے سوں. ہوں تیل جاری کر لیتے جنہ بے نمازی آپ 4 غز کلے دفن کر لیتا ویسی ولا ہوں دا کیا حال ہو سی. جنہ آپ قبر دے وچ پہنچ سی وقت ہوندا کیا حال ہو سی. فرمائے اس واسطے نماز قائم کر. علماء لکھ دن جنہ گناہگار بد کردار برے عمل والا قبر دے اندر پہنچ دے قبر حکوئی میں رگڑیں دیئے جی میں ویلڑیں دے وچ گناہ آوے. سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں پسلیاں سجے پاسے آپس دے اندر رگڑ دے دیئے زمین مل ونجے. اے سائنس دا بنیا ہویا ویلنا اے آپس وچ ملے تے کنے کو رگڑ دے دے. جڑا اللہ حکم دے سی زمین مل ونج ہونے کو رگڑ دے. سوچ ہوندا کیا حال ہو سی. اس واسطے قبر سونی پڑھنا چاہندے ہیں تا نماز قائم کر، اللہ دی عبادت کر. فرمایا اللہ دی عبادت کرو، فرمایا اللہ دی عبادت کرو. نماز بہت بڑی عبادت ہے. اللہ دی عبادت دے وچ نماز اللہ دی بہت بڑی عبادت. فرمایا نماز قائم کرو. بار بار حکم دیتا کہ نماز قائم کرو. سینکڑا آیات دے وچ حکم آیا کہ نماز قائم کرو. ہن توجہ جیڑا بندہ بے عملہ ہوئے او کو تا قبر رگڑ دیندی ہے آپس دے اندر اون دی ہڈیاں پسلیاں ہک کر دیندی ہے. جڑا نیک 5 وقت دا نمازی قبر وچ ویسی ولا اوندا کیا حال ہو سی. فرمایا کہ قبر کو ایویں کھڈیندی ہے جویں بچہ ماں دی گود وچ کھیڈ دے. بچہ ماں دی گود وچ کھیڈ دے. نماز او عبادت ہے جڑا بندہ سجدے